تنہائی میں ہر روز شب تنہائی میں غربت کا علم تڑپاتا ہے ہر روز شب تنہائی میں غربت کا علم تڑپاتا ہے دل خون کے آنسو روتا ہے دل خون کے آنسو روتا ہے جب یاد مدینہ آتا ہے دل خون کے آنسو روتا ہے جب یاد مدینہ آتا ہے ہر روز شب تنہائی میں اللہ رب العزت کی حمد و ثنا جناب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بارگاہ اقدس کے اندر درود و سلام پیش کرنے کے بعد معزز محترم حاضرین سامعین، اللہ رب العزت نے اسلام عطا فرمایا، اللہ کا شکر ہے۔ اللہ نے اپنے محبوب نبی کی امت کے اندر پیدا فرمایا، ان کے اتنے بھی اللہ کا کروڑ بار شکر ہے۔ اللہ رب العزت نے اسلامی ماحول عطا فرمایا، ان کے اتنے بھی اللہ کا لاکھ بار شکر ہے۔ صحت کے حوالے دے نال، عزت کے حوالے دے نال غور و فکر اپنی ذات کے اندر ہی کرتے جائیے کہ اللہ دیا بے شمار نعمتاں نے جنہاں دا کبھی بھی شکر اسی ادا نہیں کر سکتے۔ ہر وقت ہر لحظہ جتنا ہو سکے اپنے زبان کے ذریعے، اپنے کردار کے ذریعے، اقوال کے ذریعے اور اپنے افعال کے ذریعے اللہ رب العزت کا شکر ادا کرتے رہنا چاہیے، تاکہ شکر کرنے والے تو اللہ کی ذات راضی ہوتی ہے، ساڈے تو بھی اللہ راضی ہو جائے اور اپنی مزید برکتاں اور رحمتاں دا ساڈے اُتے نزول فرمائے۔ آج دے جمعہ خطبہ دا موضوع نہایت نفیس اور نہایت ہی ضروری موضوع ہے۔ ہر گھر کے اندر ان کی ضرورت ہے، میری تھوڑی سب کی ضرورت ہے۔ یہ اگر عمل ہو جائے گا اللہ کی رحمت نال گھر کے اندر اللہ دیا رحمتاں اور اللہ دیا برکتاں نازل ہونا شروع ہو جان گیا۔ اج ہر گھر جدوں کوئی باپ اپنے گھر کی طرف جاتا ہے تو کچھ نہ کچھ شے ضرور لے کے جاتا ہے، لیکن کدی پھل آ گیا، کدی فروٹ آ گیا، کدی کوئی شہد، کدی کوئی شہد گھر کی ضرورت واسطے، کدی بھی اسی اپنے گھر کے واسطے اللہ کا ذکر نہیں لے کے گئے، کدی بھی اپنے گھر کے اندر اسی نبی کی محبت نہیں لے کے گئے، کدی بھی اسی اپنے گھر کے اندر باہروں جان لگے ہاں شریعت اسلامیہ نہیں لے کے گئے، اسی اپنی اولاد دیا چاہتاں، اسی اپنی گھر والے دیا ضرورتاں، اسی اپنی ماں باپ دے جو انہوں نے کیا ہوگے وہ سب سامان مہیا کر دیتے لے جانے نہیں لے کے گئے کہ اج تک اللہ کے رسول نو گھر تک نہیں لے کے گئے۔ گھر کے اندر سکون،
گھر دیاں دیواراں مضبوط تے اچھیاں ہون دے نال نہیں ہوندا، گھر دے اندر سکون اے سی لگن دے نال نہیں ہوندا، گھر دے اندر سکون مہانہ راشن موجود نے وافر مقدار دے اندر سکون نہیں ہوتا، گھر دا سب کچھ مال و دولت موجود ہے سکون نہیں ہوتا۔ گھر دے اندر سکون ادو ہوتا ہے کہ جدو گھر دے اندر رہن والے ایک دوسرے کو سمجھتے ہون، ایک دوسرے کے درد اور دکھ دے اندر ایک دوسرے کا ساتھ دیتے ہون، بڑے نے یا چھوٹے نے، بیوی کا رشتہ شوہر دے نال، شوہر کا رشتہ بیوی دے نال، بھائی کا رشتہ بھائی دے نال، بھائیاں کا رشتہ بہناں دے نال اور بہناں کا رشتہ بھائی دے نال، اولاد کا والدین دے نال اور والدین کا اولاد دے نال، یہ آپس دے اندر جو سارا رب نے کٹ کیتا ہے نا ایک گھر دے اندر چار دیواری دے اندر، اگر اس گھر دے اندر سب کچھ ہے اور سکون نہیں ہے، زندگی اوکھی ہو جاتی ہے گزارنی۔ سب کچھ ہے، مال و دولت ہے، کوئی ضرورت ہی کو نہیں، کبھی لوڑ ہی نہیں پڑی کسی کو مگر ہے کچھ کو، مال و دولت ہے، ہر وقت جیب بھری، ہر وقت گھر کے اندر راشن موجود ہے، خود کا ڈولا موجود ہے، سکون نہیں ہے، گھر کے اندر آوازاری ہے۔ تب باہر نکل جائیے تو انج لگتا ہے کہ جی اسی قید کے وچوں آزاد ہو گئے ہیں، گھر بڑھ جائیے تو انج لگتا ہے کہ سارا سکون تباہ ہو جائے، گھر کے اندر چلے جائیے تو یہ ذہن جڑا بھی خراب ہونا، طرح طرح کے خیالات آنے شروع ہو جاتے ہیں۔ وجہ ایک دوسرے کو سمجھے نہیں، ایک دوسرے کے درد کے اندر شامل نہیں ہوئے۔ اللہ رب العزت نے قرآن حکیم کے اندر سورہ روم 12-21 ارشاد فرمایا وَمِنْ آیَاتِهِ أَنْ جَعَلَ لَكُمُ اللَّيْلَ لِتَسْكُنُوا فِيهِ وَالنَّهَارَ مُبْصِرًا۔ اس طریقے سے اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ میں نے جوڑا پیدا فرمایا، وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُمْ، میرے نشانیاں دے وچوں نشانی ہے کہ اسی تانوں جوڑا پیدا فرمایا، یعنی شوہر دے واسطے بیوی رکھی ہے، بیوی دے واسطے شوہر ہے، لِتَسْكُنُوا إِلَيْهَا، ایک آپس کے اندر جڑا رشتہ ہے میاں بیوی کا، یہ صرف اس وجہ تو نہیں کہ بیوی آ گئی ہے تو روٹی پکی پکائی لگ جائے گی، بیوی آ گئی ہے تو کپڑے جڑے نے اسی نے سلائے لگ جان گے، جی اس طرح ہوئے لگ جان گے، بیوی آ گئی ہے تو گھر کا بوا کھولن واسطے جدوں میں گھروں آواں گا باہروں تو بیوی آ گئی ہے گھر کا بوا کھولن واسطے موجود ہے، ٹھنڈا پانی دین واسطے موجود ہے، اور بیوی سمجھ لے کہ میں شادی ہو گئی ہے تو ہون میری ساری ضرورتاں شوہر دے حوالے، اور میرے جتنے بھی میری ضروریات اور حاجات اور آنا جانا ہوئے میرے شوہر دے ذمہ ہو گیا۔ اینا نام نکاح نہیں، اینا نام شادی نہیں، نکاح اور شادی کا مقصد اللہ رب العزت نے بیان فرمایا لِتَسْكُنُوا إِلَيْهَا، شوہر اپنی بیوی کو دیکھے تے وہ دل نوں ٹھنڈک ملے، بیوی اپنے شوہر کے چہرے کی طرف دیکھے تو انہوں سکون لگ جائے، گھراں دے اندر سکون ادو ہوئے گا، خالی روب دبدبا اور شیر کی طرح ہر وقت دھاڑتے ہی رہنا، پیار محبت کی فضا قائم نہ کرنا، بس ایک کہنا کہ میرا حق مینوں مل جائے، ہر وقت ایک وہی رٹ ایک گھرانا سکون تباہ و برباد کر کے رکھ دے گی۔ گھر کے اندر امن نہیں ہے، گھر کے اندر سکون نہیں ہے، یا بڑا چلا گیا نا باپ چلا گیا تو ہون جڑا نے اس وجہ تو گھر سنبھالیا ہی نہیں جاتا، کیوں نہیں سنبھالیا جاتا؟ روٹی تے تو پھر بھی کھاندے ہیں، باپ چلا گیا روٹی تے تیری چلتی پئی، کاروبار تے تیرا چلتا پیا، سونا تے تو روٹین دے نال پیا، پھر گھر دا امن کیوں خراب ہویا بھائی؟ گھر دا امن اس وجہ تو خراب ہویا ہے بڑے چلے گئے، جانا ہے انہوں نے، تو بھی جانا ہے، وڈیاں دے بنائے ہوئے اصول اگر گھر دے اندر جاری رکھتے تو گھر دے اندر سکون اسی طرح برقرار رہتا۔ تو انسان چلا جائے، انسان دیاں یاداں تے رہنیاں چاہیے نا، اور اخلاق دا کردار جو نے اپنی زندگی دے اندر رہ کے جویں زندگی گزاری ہو میں گزارو، اولاد نو چاہیے والدین تے نقش قدم تے چلے، چاہے کہیں آپ تو ہم چاہے دنیا دے تو پیار کیوں نہیں ہوئے گا گھر کے اندر سکون؟ والدین صرف چاہتے ہیں کہ اولاد ساڈی گل سنے، جو کہہ دیں گے بس اولاد منن واسطے
واسطے تیار ہو جائے. اولاد اگو اگر کوئی منہ آ بھی کر دے ذرہ برابر بھی نافرمان ہے جی، یہ کچھ بھی نہیں کہہ سکتے. تو کیا والدین دے ذمے اولاد دے حقوق نہیں؟ اولاد دے ذمے ہے کہ ہاتھ بن لوے، سر جھکا لوے، نظرہ تھلے کر لوے والدین نے. تو بھئی والدین دے بھی ذمے کچھ حقوق نے نا اولاد دے. یہ نہیں کہ چار بچوں کے وچوں ایک بڑا سونا لگتا ہے تے اودے نال دلوں رج کے پیار کیتا جائے تے تیناں نوں کوجا تے نکما تے بد نصیب کہہ دیتا جائے. اے والدین نوں کتھوں شریعت اجازت دیتی؟ ایک دے نال پیار ہے تے جائیداد اودے اوتے واز کیتی جائے اور باقی تیناں نوں کہا جاوے کماؤ تے کھاؤ، کھا سکدے ہو کما سکدے ہو کھاؤ نہیں تے مر جاؤ. شریعت کتھوں کی اے کتھوں اجازت دیتی ہے بھائی؟ ایک بیٹی دے نال پیار ہے تے دو نوں کیا جاتا ہے دروازے تے بھی نہیں آنا. ایسے والدین ہوتے والدین گویا بادل اور آسمان کی طرح ہے. یہ بدل جنہیں ہر ایک کے اوپر آ جاتا ہے، آسمان نے جنہیں ہر ایک کے اوپر سایہ کیتا ہے، چھت بنیا ہے. کیا غریب کیا امیر اسی طریقے دے نال والدین آسمان نے تھلے نکمی اولاد بھی آئے گی، چنگی اولاد بھی آئے گی، ساری اولاد آ گئی. یہ نہیں کہ چنگی چنگی نو کہا اے میرا پتر ہے اور نکمی دے حوالے دے نال انہیں تھوڑے بھائی انہوں نکما کیتا کہ نہیں، وہ غلط کما دی طرف گیا کیوں؟ وہ چاہے بیٹی ہے یا بیٹا ہے. اگر والدین اپنے حقوق مضبوطی دے نال ادا کر دے، شریعت اصول کے مطابق چل دے، آج جڑا ہے بچہ کھڑا ہو کے تھپڑ مارنے کی کوشش کرتا ہے نا، یہ کوئی پاڑی ہاتھ چاہتا ہوگا. اگر انہوں قرآن پڑھایا ہوگا، اگر انہوں علماء دے کول بٹھایا ہوگا، اگر انہوں والدین تے فرما برداروں دے کول بٹھایا ہوگا، انہیں غلط صحبت اختیار کی تھی، اسے کیا ٹھیک ہے جتنے بہتر بہتر جتنے جانا چلا جائے، ذرا برابر غور و فکر نہیں کیتا، اصلاح غلط حوالے دے نال کوشش نہیں کی تھی. تو گھراں دا سکون جڑا ہے یہ میاں بیوی دا رشتہ ہے یا والدین دا رشتہ ہے یا بھائیاں بھائیاں دا رشتہ ہے. سب تو پہلا اصول گھر کے اندر سکون لیان واسطے الا بذکر اللہ تطمئن القلوب. اللہ نے فرمایا گھراں دے اندر سکون، دلاں دے اندر سکون، زندگی دے اندر سکون ادو ہوئے گا جدوں تسی اللہ کی یاد کریا کرو. اللہ کی یاد گھر کے اندر مسلح غائب، گھر والوں کو یہ پتا ہے کہ آپ فلانا برتن اتنے پیا فلانی شاید بھائی نہیں پتا ہوئے گا، مسلے کا نہیں پتا ہوئے گا، نہیں پتا ہوئے گا، تسبیح کا پتا نہیں ہوئے گا، نہیں پتا ہوئے گا تو قرآن کا پتا نہیں ہوئے گا. ہر برتن استعمال کر لینے اسی، ہر ڈش بنا واسطے مختلف برتن ہے نا، ہر برتن استعمال ہو جائے گا، نہیں استعمال ہوگا تو قرآن نہیں استعمال ہوگا. ہر کپڑا استعمال کیا جائے گا. کبھی تسی ویکھیا کہ عورت نے اس شہر تے بھی ضد کیتی ہوئے کہ میں قرآن کا غلاف بدلنا، مینوں اور ذرا اس تو بہتر غلاف لیا کے دے. اور بھائی سردی آ جائے، گرمی آ جائے، خوشی آ جائے، شادی بیاہ آ جائے، اردو تے کپڑے خریدے جاندے نے، استعمال کیتے جاندے نے. کبھی کتنے اہتمام کے نال قرآن کا غلاف بھی لے کے آیا گھر واسطے؟ نہیں لے کے آئے، کیونکہ ساڈا دھیان اللہ کے ذکر کی طرف ہے ہی نہیں. اللہ کے ذکر کی طرف کتاب مبین پڑھی ہے، بس ٹھیک ہے اٹھی پڑھی ہے بس ایک بڑی داد ہے. اور اتنے پاویں لکھاں کی تعداد کے اندر کھٹا پیندا رہے، مٹی پیندی رہے، اور پھر گھر کے اندر سکون آ جائے، گھر کے اندر امن ہو جائے. الا بذکر اللہ تطمئن القلوب. جب گھر کے اندر مصلی نہیں بچھایا جائے گا اتنے سکون نہیں آ سکتا. جہاں زبانوں کے اوپر ذکر الہی جاری نہیں ہوئے گا اتنے اطمینان دلوں کو حاصل نہیں ہو سکتا. جہاں گھراں کے اندر نبی دی ذات تے درود نہیں پڑھیا جاتا ہوئے گا اس گھراں کے اندر رحمتاں کیویں نازل ہونگیاں؟ جہے گھر کے اندر اللہ تے اللہ دے رسول دی یاد نہ منائی جاتی ہوئے اتنے اللہ رحمتاں کیویں نازل فرما دے؟ رب دی رحمت بڑی وسیع ہے، انہاں دے کافراں نے بھی سب کچھ دے دیتا ہے. یہ نہیں سمجھنا چاہیے مال و دولت آ گیا تے اللہ راضی، گھر بڑا مل گیا تے اللہ راضی، گڈی تھلے آ گئی تے اللہ راضی. یہ سارا کچھ موجود ہے. اے ذرا غور کر، رات نو نیند سکون دی آ رہی، بیماریاں دور ہو گئی تیرے تو، پریشانیاں دور ہو گئی تیرے تو، مال و
رسول اللہ نبی دی ذات تے درود پڑھیا جائے گھر دے اندر جدوں کھانا کھایا جائے اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کیا جائے اج دین اسلام دے عمل کرنا بڑا اوکھا ہے گھراں دے اندر اے ماحول تے بنا نہیں تھا کرے اور تسی یقین کرو ٹی وی سارے دے سامنے باپ لگا سکدا ہے ٹی وی سارے دے سامنے ماں لگا سکدی کوئی شرم نہیں کوئی گھاٹا کوئی نہیں اولاد والدین کے سامنے موبائل چلا رہی ہے اور فلمیں ڈرامے دیکھ رہی ہے کوئی گھاٹا کوئی نہیں گھاٹا کدو آندا ہے کہ جدو ہاتھ دے اندر تسبیح پڑھ دے شرم ہوندی جدو زبان دے ذریعے ذکر کریے نا قرآن دا اللہ کے حبیب کا شرم آندی ہے آج دین اسلام ہو رہا ایسا ہے کہ ہاتھ دے اوپر انگارا رکھنا ہے بڑا اوکھا ہے اسلام دے عمل کرنا لیکن کیا اسی انہاں ہستیاں دی طرح یہ نہیں چاہتے کہ رب دیاں رحمتاں ساڈے گھر آ جان اسی یہ نہیں چاہتے کہ مشکلاں آ جان تے اللہ فرشتیاں نوں گھل کے تے ساڈی مدد فرمائے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری نماز تو دور رہ کے تمہیں سکون ہو جائے قرآن دی تلاوت تو دور رہ کے تمہیں سکون ہو جائے جڑے گھراں دے اندر روزانہ دے اعتبار دے نال صبح جدوں اے چرند پرند اے جانور اللہ کا ذکر کرتے ہیں سنتے نہیں اے چڑیاں دی بولی بولتے ہوندے ہیں وہ جانوراں دی آوازاں اللہ اللہ دی صداواں کر رہے ہوندے ہیں اے انسان اشرف المخلوق ہو کے جانور تو بھی گھٹیا ترین ہو کے اللہ کا ذکر نہیں کرتا پیا ستا پیا جناب لمبی نیند ستا پیا اور ٹھیک ہے کدے کدائی ہو گیا جناب ہو گیا تاخیر ہو گئی کھانے کے اندر تاخیر ہو گئی نماز کے اندر تاخیر ہو گئی کدی بیماری آ گئی کہ روزہ نہیں رکھ سکے شریعت نے اجازت دی ہے کدی بیماری ایسی آ گئی کہ تسی نماز کھڑے ہو کے نہیں پڑھ سکتے بجا بیٹھ کے پڑھ لو اور بیٹھ کے بھی نہیں پڑھ سکتے لمبے پہ کے پڑھ لو لمبے پہ کے نہیں پڑھ اشارے نہ پڑھ شریعت نے اجازت دی مسجد تک نہیں چل کے آ سکتا بیمار گھر کے اندر نماز پڑھ لو یعنی شریعت نے رخصت جتھے دیتی ہے وہ رخصت استعمال کر سکتے ہیں لیکن بالکل سستی کر کے تے اللہ تبارک و تعالیٰ نو ناراض کر کے تے پھر کئی رحمتاں تے سکون تے برکتاں گھر اندر آ جان نہیں آنیاں گھراں دا امن کدوں بننا ہے ایک دوسرے دے نال پیار محبت دے نال اور او کدوں آئے گا ایک دوسرے دے حقوق ادا کرنے دے نال او کدوں آن کے جدوں اولاد اللہ دے حقوق کرنا شروع کر دے گی نا والدین دے بھی حقوق ادا کرے جدوں والدین اللہ کو ڈرنا شروع ہو جان گے اولاد کے اندر بھی ادب و احترام کریں گے جدوں بیوی مصلی تے بیٹھنے والی ہو جائے گی نا اللہ کا ذکر کرنے والی ہو جائے گی جدوں رب دا ڈر آ جائے گا دل کے اندر تے پھر ایہی دل بار بار اے اشارہ کرے گا کہ ہوئے کوئی ناراض نہیں ہونا چاہیے گا کوئی تنگ کر کے چلا جاتا ہے تے ٹھیک ہے کوئی سنا کے چلا جاتا ہے تے ٹھیک میں اللہ دے رضا دے واسطے ہر ایک نو معاف کرتی جاواں گی کرتا جاواں گا اور جڑا مینوں آن کے تنگ کر لے گا میں اللہ دی رضا دے واسطے معاف کر کے اور اگلے نو میں کبھی اپنی زبان اور اپنے ہاتھ دے ذریعے تکلیف نہیں پہنچاواں گا ہوندا سکون کے نہیں ہوندا کرتے ہوئے گا تو پہلا اصول گھر دے اندر مصلی بچھاؤ پہلا اصول گھر دے اندر قرآن کی تلاوت جاری کرو اور کی تے زمانہ کتنا سونا زمانہ سی کہ جدوں گھراں دے وچوں قرآن پڑھن دی آواز آندی سی اج گھراں دے وچوں کنجر خانے دی آواز آندی ساڈیاں مسجداں دی عزت کوئی نہیں رہ گئی بالکل مسجد دے نال پڑوسی تسی بن کے تے تسی کنجر خانے کرو اور اونچی اونچی آواز دے نال اور پھر عشاء دی نماز تو بعد تسی لگے ہو تسی تے دوجیاں دے حقوق کھان دے کس کو جواب دو گے تسی ساری رات کنجر خانے اور صبح فجر دی نماز نصیب نہیں ہے عشاء دی نماز نصیب نہیں ہے میں تسی اسی سنی عمل تو بڑے دور ہیں یار بہت دور ہو گئے عمل تو بہت دور ہو گئے یعنی انی کو نماز میرے اور تواڈے واسطے اوکھی ہو گئی ہے کہ مصلی ساڈے کول بچھانا مشکل ہے اور سانوں کوئی دے دے کوئی 5-10 ہزار روپے تے کہے بھی بھائی آنا ہے اس جماعت کے اندر ذرا 4 گھنٹے تو دے دیں تے روڈ دے اوتے کھڑا ہونا ہے پانی بھی کوئی نہیں لبنا تے کھانا بھی کوئی نہیں لبنا میں کہا کوئی گل ہی نہیں 5000 دے رہے ہو میں ہر واسطے تیار سارا کچھ میں تسی اپنا آپ پیسے نو بیچ دیتا سب کچھ اپنی ایک عزت ایک عزت نفس ہوتی نا وہ بھی تک اسی باقی نہیں رکھتی تو پہلا اصول اللہ کا ذکر
جدو گھر کے اندر ذکر ہوئے گا ماں نماز پڑھتی ہوئے تو مجال دھی نماز نہ پڑھے، باپ نماز پڑھتا ہوئے مجال پتر نماز نہ پڑھتے ہوئے، اچھے طریقے دے نال اچھے لہجے دے نال اج گھر دے اندر اگر اگ لگ جائے کیڑا باپ جڑا سکون دے نال بیٹھا رہے گا بھی اولاد جلدی پہ جلدی رہے، کیڑی ماں ہے جڑی سکون دے نال بیٹھ گئے، کیڑی اولاد ہے بھاویں آپس دے اندر بڑیاں ناراضگیاں کیڑی اولاد ہے کہ کہندی ہوے کہ ٹھیک ہے ماں پیو سڑ دے پہلے سڑ جان ذرا برابر فکر نہ ہو، نہیں ہوتا نہیں اج اگ لگ جائے گھر دے اندر تے اگاں تے لگیاں پئیاں اگاں تے لگڑیاں نے یا ایھا الناس قوا انفسکم لا اہلیکم نارا، اے لوگو اپنے آپ کو اور اپنے گھر والوں کو بچاؤ، قوا الناس والحجارہ اس اگ تو جہنم دی تپتی ہوئی اگ تو نار تو کہ جدا ایندھن پتھر اور انسان نے۔ ایک بچہ راستے کے اندر بیٹھا ہے تو رون دیا، بزرگاں کا سفر ہویا اللہ والے دا تے کچھ بچے نال اسے گلی کے اندر اخروٹ کے نال کھیلتے پے، وہ آپس اندر کھیل لیتے ہیں اچھی آواز کے نال ہستے پے، بزرگاں نے جدو اینو ویکھیا چھوٹی جی عمر بچہ رون دیا قریب ہو کے تو فرمایا پتر تیرے کول اخروٹ نہیں ہے، اخروٹ میں تینوں لے دینا، انہیں کہا نہیں مینوں اخروٹ کی حاجت نہیں، کہتے تو پریشان کیوں ہے، پیسے میں تینوں دے دینا تو اخروٹ لے کے آ کہ تو بھی بچیاں دے نال کھیل پریشان نہ ہو۔ وہ بچہ کھڑا ہوا انہیں کہا بابا جی میں اس وجہ تو نہیں روندا پیا، تسی مینوں کہندے ہو کھیلو، اللہ نے مینوں کھیلن واسطے پیدا ہی نہیں کیتا، سبحان اللہ، چھوٹی جی عمر ہے۔ اور جو بزرگاں نے گل سنی بچے کولوں وہ سمجھ گئے اے کسے ماں دی تربیت کیتا ہویا بچہ ہے، اے کسے نیک باپ دا بچہ ہے، اتنی چھوٹی عمر اور اللہ کی محبت، اللہ کا ڈر، اللہ کا خوف اور اتنی معرفت دیاں گلاں۔ بابا جی مینوں اللہ نے کھیلن واسطے نہیں پیدا کیتا۔ بابا جی نے کہا اچھا پتر تیری تے چھوٹی جی عمر ہے تے اس عمر دے اندر کھیلی دا ہوندا ہے، اس عمر دے اندر کھیل لے تے اللہ معاف کر دیندا، اللہ ناراض نہیں ہوندا، تیرے تے کیڑی ہلے نماز فرض ہے، کیڑے روزے فرض نے، کیڑے حج زکات فرض ہے، چھوٹا ہے نباری ہے۔ انہاں کہا جی مینوں رب کولوں ڈر لگدا ہے، مینوں رب کولوں ڈر لگدا ہے۔ بابا جی نے کہا تو کیوں ڈردا ہے؟ اللہ تعالیٰ چھوٹے بچیاں دے اوپر جڑا کوئی ظلم نہیں کردا ہے، اللہ تبارک و تعالیٰ اودوں تک تے سزا دیندا ہی کوئی نہیں جدوں تک غلطی کیتی نہ ہوئے تے تیریاں تے غلطیاں ہے ہی کوئی نہیں، تو کھیل سکدا ہے۔ انہاں کہا نہیں مینوں ڈر لگدا ہے۔ بزرگاں نے کہا تینوں ڈر کیوں لگدا ہے؟ کہتے مینوں ڈر تاں لگدا ہے کہ جدوں ماں میری کھانا بنانے واسطے بیٹھ دی نا چولہے دے قریب تو میں بھی ماں دے قریب بیٹھ جانا کھانا کھان واسطے تے کئی مرتبہ چولہے دے وچ اگ چلدی نہیں، وڈیاں لکڑیاں ہوندیاں نے، اگ نہیں لگدی تے ماں پھر جڑی وڈی لکڑی ہوندی آ تے اونوں چھوٹا کردی تے یا پھر چھوٹے چھوٹے جڑے ہون لکڑیاں انہاں نوں پکڑدی ہے تے انہاں نوں جدوں چولہے دے وچ رکھدی ہے تے اگ جڑی او جلنا شروع ہو جاتی، روٹی پک جاندی ہے، اگ لگ جاندی ہے چھوٹیاں لکڑیاں دے نال۔ میں ڈرنا وا اللہ کولوں، اللہ نے جدوں فرعون نوں سٹنا جہنم دے اندر، شداد اور نمرود نوں سٹنا جہنم دے اندر، بڑے بڑے کافراں نوں سٹنا جہنم دے اندر، کہ جہنم دی اگ تیز کرنے واسطے رب میرے ورگے چھوٹے چھوٹیاں نوں بھی نہ سٹ دے۔ میں ڈرنا اللہ کولوں، اج ڈر ہے نہیں، خوف بھی نہیں ہے جی، ڈر ہوے تے یتیم دا مال کھاتا جائے، ڈر ہوے تے ظلم کیتا جائے، ڈر ہوے تے چوری کیتی جائے۔ اس مسجداں اج مدرسے اج بزرگاں دے دربار بھی جڑے خالی نہیں، اور چوریاں کیتیاں جا رہی ہیں جناب، وہ کوئی گلے دے گلے اٹھا کے لے کے جا رہا ہے، کوئی نماز پڑھن والا آندا ہے بزرگ تو پتہ نہیں کیویں انہیں مشکل دے نال جُتی لئی ہوندی ہے۔ نمازی ایڈے امیر نہیں ہوندے جڑے 5 ٹائم دے ہون، ایڈے امیر نہیں ہوندے، انہاں دی جُتی اٹھا کے کوئی نہ کوئی لے کے تے جا رہا ہے۔ مسجداں ساڈیاں ویراں، مسجد دیاں ٹوٹیاں کوئی اتار کے لے کے جا رہا ہے۔ اور بھائی اللہ دا یاد اور اللہ دا خوف جنوں مسجد دے اندر نہیں آئے گا، تسی کی سمجھدے ہو گھر والے دے وقت ادا کردا ہوئے گا؟ سکھایا ہی نہیں اسی اپنی اولاد کو بٹھا کے کدی بیٹھی ہوئی تے پھر نہ اج تے اکٹھے بیٹھتے بھی نہیں سی، نہیں بیٹھتے گھر دے اندر، اج جدا ہو گئے ہیں، تیرا کمرہ ہو تیرا کمرہ ہو تیرا کمرہ ہو، ہر کمرے دے اندر ایل سی ڈی لگ گئی، ہر کمرے دے اندر آ کے ہر ایک دی جیب دے اندر آ کے اپنا اپنے اختیار ہے، چاہے تو اندر کی جنت خرید لو، ہے موبائل ہے،
چاہے تو دے ذریعے جہنم خرید لو. یہ ہوئی موبائل ہے جہاں تو قرآن ویکھ کے پڑھنے والے قرآن پڑھ دے, کتاباں پڑھنے والے کتاباں پڑھ دے, بیانات سننے واسطے علماء دے بیانات سن دے, درست استعمال کر دے. یہ ہوئی ہے موبائل کہ جیسے فیس بک اور ٹک ٹاک اور دیگر جڑے سوشل میڈیا اکاؤنٹ نے وہ بنا کے فحاشی اور قریانی دیکھی جاتی. سکون ہے جی نہیں لبدا, سکون حرام کمائی دے اندر نہیں ہے, سکون نمازاں چھڈ کے نہیں لبنا, سکون والدین کی نافرمانی کر کے نہیں لبنا, سکون اولاد دے حقوق پامال کر کے نہیں لبنا, سکون بہناں دے بھراواں دا حق مار کے نہیں لبنا, سکون بیوی دے حقوق مار کے نہیں لبنا. سکون ادو لبے گا جدو اللہ دے بھی حقوق ادا کیتے جان, انہاں دے بھی حقوق ادا کیتے جان. یاد رکھو گھر جڑا وے یہ دیواراں دے نال نہیں بندا, گھر محبت دے نال بندا. محبت دے الفاظ کدے کول نہیں گا, سونا چاندی دا بنا لو گھر, بڑے بڑے بنگلے محلات بنا لو, لیکن تسی ویکھ لو جنہاں دے گھر مٹی دے اور مٹی دیاں دیواراں نے نا, انہاں دے اندر آپس وچ سلوک اتفاق ہے, انہاں دے واسطے مٹی دا گھر بھی گویا رب نے جنت بنا چھڈی. جنت دے سکون ہے اوتھے, ساری سہولتاں ہیں, سکون نہیں ہے, پھر کچھ بھی نہیں لگنا. تو سکون چاہیے, سکون دے واسطے پہلا اصول اللہ دی یاد, اللہ دی یاد گھر دے اندر لے کے چلو. قرآن کی تلاوت ہو گئی روزانہ کی بنیاد گھر دے اندر. اج میں تسی ساری عادت بن گئی, پریشانی آوے بابا جی دے کول چلے چلو جی, استخارہ کر دے, پتہ نہیں کی ہو گیا سرکار ساڈا, میں تو سمجھ نہیں آؤندی, میرا کاروبار ٹھپ ہو گیا, امی نے پیر گھٹنے چھڈ دتے نے. تو وہ باپ کرو دعاواں لینیاں چھڈ دتیاں, تیرا کام تباہ ہو گیا ہے, لگتا ہے کہ تو اپنی بہن کو اپنے دروازے دے آنا منع کر دیتا ہے, تیرا سکون خراب ہو گیا ہے, لگتا ہے کہ تو اپنی بیوی دے حقوق ادا کرنے چھڈ دیتے ہیں. تینوں سکون نہیں لگتا پیا, تینوں آرام نہیں آ رہا, تینوں سمجھ نہیں آتی, محنت بھی ہے نے پھر بھی سب کچھ بیکار ضائع, لگتا ہے تو مصلی بچھانا چھڈ دیتا ہے, لگتا ہے کہ تو اللہ کا ذکر کرنا چھوڑ دیتا ہے. اور بھائی آؤ انہاں دی طرف, سکون حرام دی کمائی دے اندر نہیں, لکھاں دی تعداد دے اندر روزانہ دے اعتبار دے نال لوگ کماتے ہیں, لکھاں دی تعداد دے اندر لوگ کمان والے موجود نے, 12 گھنٹے دے اندر, 10 گھنٹے دے اندر, 8 گھنٹے دے اندر. سکون نہیں ہے انہاں دے کول, سکون کدے کول جڑا 800 دی 1000 دی دیہاڑی لاندا ہے اور پھر دوپہر دے وقت اچار دے نال روٹی کھا رہا ہوندا ہے, رات نو جدوں آندا ہے ماں دے بھی حقوق ادا کردا, بچیاں دے بھی حقوق ادا کردا, بیوی دے بھی حقوق ادا کردا ہے, رات نو سکون دی نیند سو رہا ہوں. وجہ اللہ دے حقوق ادا کیتے نے اور اپنے قریبیاں دے حقوق ادا کیتے. اللہ دی یاد دے اندر سکون ہے, اللہ دی یاد چھوڑ کے تے سکون لگیے. غیبہ دے اندر سکون لبدا ہے, یار دوستاں دیاں محفلاں دے اندر سکون لبدا ہے, بازاراں دے اندر کھڑے ہو کے تے اوتھے سکون لبدا ہے, موبائل چلا کے تو کوئی نہ کوئی فلم اور ڈرامہ ویکھ کے ہنسی مذاق ویکھ اوتھوں سکون لبدا پیا. سکون اتھوں نہیں لبنا, سکون قرآن کھول, بس کہ چومی لے کے اللہ پھر بھی تیرے دل میں ٹھنڈک عطا کرے گا. سکون وہ لبنا ہے جب مصلی بچھایا جائے گا, سکون وہ لبنا ہے جب اللہ کا ذکر کیا جائے گا, سکون وہ لبنا ہے جب اللہ کے کہانوں آباد کیا جائے گا. تو پہلا اصول اللہ کی یاد. دوسرا, کہاں دے اندر سکون نہیں ہے جناب, لڑائیاں جھگڑے. وجہ ہے کہ آج ہر بندہ ایک غصہ کرتا ہے, عدم برداشت کی قوت ہے ہی کوئی کسی دے کول. اسی کہاں کو گل کر کے جب آئے 4 نام سنا کے بھیجا تو پھر مینوں کتنے کہنا, اپنی تربیت بھی ظاہر کرنی, اپنا آپ بھی ظاہر کرنا, اپنا اخلاق, اپنا کردار اور اپنے رویے کو یہ ثابت کر کے دکھاؤ کہ تسی محمد عربی دے غلام ہو. آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابہ موجود نے, اینج کر کے ایک شخص آیا جناب اور حضور دے گلے دے اندر چادر پائی ہوئی اور کھچی انہیں زور دینا, اور اتھوں تک انہیں زور لگایا کہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دیا نساں ظاہر ہو گئی ہے. تکلیف دے نام ہوتی ہیں نا, زور لگ جائے, کھچتا پیا. صحابہ گویا اجازت چاہتے ہیں, یا رسول اللہ اجازت دیو, سر قلم کر دیو رے, تن تو جدا کر دی, اجازت دیو. تو پتہ
کریم علیہ السلام اور نبیوں میں رحمت لقب پانے والے، مراد غریبوں کی بھر لانے والے، وہ اپنے پرایوں کا غم کھانے والے، محمد ہمارے بڑی شان والے۔ حضور نے فرمایا نہیں نہیں، یہ جو کر دے انہوں کرن دیو۔ آقا صلی اللہ علیہ وسلم اپنے ہر حوالے دنال حقوق معاف فرمائے، جنہیں تک کیتا ہے رج کے کیتا ہے، سرکار نے کبھی کچھ نہیں فرمایا۔ آقا کریم علیہ السلام معاف ہی کرتے، غصہ نہیں کیتا۔ آج میں تسی گھر کے اندر، یعنی میں اگر اولاد ہاں تے میں کہنا میرا کہنا باپ جو میرے اوپر غصہ کر کے نہیں دکھاوے، آج باپ کا غصہ نہیں برداشت تیرے کو بات نہیں۔ تو پہلے سوچیا ہے ذرا بیٹھ کے کہ انہوں نے کیویں کیویں تے کتھے کتھے جا کے تے دعاواں تے منتاں مان کے تینوں لیا ہے۔ جڑے بابیاں دا انکار کیتا جاندا انہاں بابیاں دے بزرگاں دے درباراں تے جا کے اے تیرے ورگے نوں منگیا، اور اج جو کھڑا ہو کے تے باپ دے سامنے کھڑا ہو گیا، اکھاں دے اندر اکھاں ملا کے، ماں دے سامنے تو کھڑی ہو گئی ہے، اکھاں دے اندر اکھاں ملا کے لہجہ اونچا کر کے، او باپ دی جوانی اج چلی گئی نا، او باپ دی کمر اج جھک گئی ہے نا، او محنت کر کر کے تھک گیا، کما کما کے کھلا کھلا کے، اج باپ لیا کے دے نہیں سکدا، اج باپ صرف گھر دے اندر چارپائی تے بیٹھن جو رہ گیا بیچارہ، اج صرف وہ چوک دے اندر صرف تھوڑی دیر بیٹھن جو رہ گیا، اج کما نہیں سکدا، محنت نہیں کر سکدا، تھک گیا، ساری زندگی وہ کماندا رہا، وہ جدوں تک کماندا رہا ادوں تک وہ سونا لگدا رہا، وہ ایسے لگدا ہے جویں باپ میرا ہیرا ہے، میرے پیو ورگا تے پوری کائنات چ نہیں۔ اج باپ بیٹھ گیا، اج کمان جو کا نہیں رہا، اج باپ بوجھ بن گیا۔ ماں ادو تک چنگی سی کہ جدوں گرمی نہیں سی ویندی، سردی نہیں سی ویندی، اور چولہے تے بیٹھ کے وقت دے تے کھانا بناندے، ملازم ہے، نوکر ہے، خادم ہے، انہیں اپنا ماں دی وہ ڈیوٹی ہے کہ جدے وچ چھٹی نہیں ہوندی، باپ کوشش کردا میری چھٹی نہ ہوے، انہاں دونوں نال مل کے تے تانوں پروان چڑھا چھڈیا۔ اج جے تانوں کوئی گل کہہ دیندے نے تے تسی لہجہ اونچا کر لیندے ہو، تہاڈا جڑا بھی فکر کیویں تانوں دل اجازت دے دیندا، رب دا عرش نہیں کمدا ہوئے گا، زمین نہیں کمدی ہوئے گی، اور ماں دا کلیجہ نہیں پھٹ جاتا ہوئے گا کہ میں نے خاطر اتنی تکلیفاں اور کوفتہ برداشت کیتیاں۔ کئی مرتبہ باپ ظلم کرنے والا ہوتا ہے، باپ کو پتہ نہیں ہوتا کہ بیوی دے حقوق کی، جویں اج کل نے کئی اسی مرد کو نہ ادو سمجھتے ہیں کہ بیوی نے اگر نمک بھی زیادہ کرتا پھٹو ڈنڈا تے لاشاں پا دو، پتہ چلے مرد کی، لیکن تانوں پتہ وہی ماں تہاڈی کہ جنہیں تہاڈی خاطر ڈنڈے کھاتے، جنہیں تہاڈی خاطر ظلم برداشت کیتا کہ کوئی نہیں میری اولاد ہو گئی ہے نا، آ جڑے جانور کے منہ نے نا، آ جانور کے جڑے چہرے اے مینوں سکون دیندے نے، میری لاشاں بھی جڑیاں بن جان، میرے زخم بھی بن جان، میری مرہم کوئی انہاں دی مسکراہٹ ہے، انہیں ساری زندگی اپنی گزار دیتی ہوندی، اسے گھر دے اندر ظلم برداشت کردیاں کہ میری اولاد جوان ہوئے گی تے مینوں سکون لگ جائے گا، اولاد جوان ہوندی ہے تے کہندی ہے کہ چھڈ کے چلا جانا سی، تینوں کیا سی کہ تو رہندی، تو تے اپنے مزے سواد واسطے رہندی رہی، برباد نہیں ہو جاؤ گے تسی۔ میرے بھائی والدین کو عظیم ہستیاں نے جنہاں دے بارے سرکار نے فرمایا معلوم بولے تہاڈا گھٹ ہو جائے، جیباں دے اندر پیسہ گھٹ ہو جائے، گھراں دے اندر سکون گھٹ ہو جائے، پریشانیاں آ جان، میرے حضور فرمایا امی ابے واسطے دعا کر، اللہ تجھے سکون عطا فرمائے گا، اللہ تیرے رزق میں برکت عطا فرمائے گا۔ آج تے کئی دیاں زباناں کتھوں تک کھل گئیاں نا، انہاں کہا کہ نبی نو اختیار کو نہیں، نبی کچھ دے نہیں سکدا، او بھائی تیرے امی ابو تینوں بڑا کچھ دے سکدے نے، قبر دے اندر بھی چلے جان، قبر دے اندر بھی مر گئے امی ابو، قبر دے اندر چلے گئے، جنازہ پڑھ کے دفنا کے آ گیا، حضور نے فرمایا مر بھی گئے نے تو پھر بھی انہاں واسطے دعا کرے گا، اے ہے قبر دے اندر انہاں دا نام لے کے دعا کرنے دی وجہ تو رب تیرے نصیب پہ جگا دے گا۔ قبر دے اندر پہنچے نے، امی ابو حالے تک فائدہ دے رہے ہیں، قدر ہی کوئی نہیں ہے گھر دے اندر، سب ہوئے کہ میرے حقوق ادا کیتے جان، اپنے دے کیوں نہیں حقوق ادا کرتا، اور والدین واسطے بھی اعلان نہیں، والدین بھی ذرا مہربانی کریا کرو، ایک پتر سونا لگے تے دوجے نوں چھڈے جا نہیں، ایک دھی سونی لگی تے باقیاں دے بھی حقوق ادا کرنے دے ہوندے نے، اس تہاڈی ذمہ داری ہے، والدین دی ذمہ داری ہے۔ ایک منہ بڑا سونا تو پیار رج رج کے کرنا، اور دوجا کیوں جی مر جائے گا،
دل کرے گا کہ میں تے ہے کوئی نہیں، میرے تے حقوق ہی کوئی نہیں ہے، سب دے حقوق نے، سب دے نال پیار، سب دے نال اتفاق۔ اور ایک اور بڑی مین چیز، والدین ہر ایک دا یہ دل ہوتا ہے کہ ساڈیاں دھیاں ساڈے واسطے رحمت نے، تو رچ کے باپ ساری زندگی اپنی دھی دیاں خواہشاں پوریاں کرتا ہے۔ تو پتہ کی کہندا ہے، کرما لیے آ دھی ساڈی جو بھی ساڈے کولوں منگے نا، اینو آپا سب کچھ دینا، کیونکہ یہ کوئی پکی پکی تے اتنے رہن والی نہیں نہ ہے، انہیں اگلے گھر بھی تو جانا ہے نا، انہیں اگلے گھر بھی جانا ہے، یہ پکا گھر کوئی نہیں ہے، جدوں تک ہے تے اندے نال پیار کرنا۔ اچھا میرے بھائی، اپنی دھی دے نال اینا پیار محبت کر دے رج رج کے کر، بالکل شریعت دا حکم ہے، لیکن جدوں کسی دے گھر جانا ہے تے جا کے تے چار بندیاں دے اندر بیٹھ کے تے کہنا ہے کہ اے میری نو کونی، اینو میں دھی بنا کے لے کے چلاں، تے جدوں لے جانا ہے بیاہ کرا کے اپنے بچے دے نال، اس تو بعد انہوں اپنی نو کیوں سمجھدا ہے، اودے نال سوہرا بننے کی کیوں کوشش کردا، باپ کیوں نہیں بندا؟ ہیں جی ساڈیاں بزرگ جڑیاں خواتین سساں کیوں بن دیاں، ماں کیوں نہیں بن دیاں، اور جڑیاں نوواں نے یہ آن کے نو ہی کیوں بن دی، یہ آن کے دھیاں کیوں نہیں بن دیاں؟ جدوں تک گھر دے اندر اس سس تے نو والا کام رہے گا، سکون نہیں آ سکدا۔ سکون ادو لبنا ہے کہ سس اپنے آپ کو ماں کہہ رہے اور بیٹی یہ نو جڑی ہے دھی بن کے باہر، پھر گھر دے اندر سکون ہوئے گا۔ بولے شاہ اٹھ دیاں لگتا ہے، جڑا گھر بیٹھا انہوں پڑھے ہی نہیں، سکون لگ دے باہر جا کے برگر پارٹی، شوارما پارٹی، پیزا پارٹی، ایک بجے تک باہر بہ گئے، یار دے کول بہ گئے، وقت گزار لیا، ہتھا کھلائی بیٹھے کہ فلانی چیز گھر دے اندر جڑے حقوق نے انہوں ادا فرماؤ، جڑی لے کے آئے ہو انہیں حق ادا کرنے دے تسی، انہاں کام و نفقہ پورا کرنا ہے۔ کسی دی شہزادی جدوں لے کے آئے ہو جناب، انہیں بھی بڑے ناز و نعمت نال پالیا ہے کہ تو چاہتا ہے کہ اگلے گھر جا کے تے تیری دھی سکون دے نال رہے، اگلے دی آگے 2 لاکھ رب تیرے واسطے بھی بہتر ثواب پیدا فرما دے۔ کیوں نہیں کا سمجھا جاتا ہے اس چیز میں؟ یعنی ایسا ہے کہ اسی مشین اور اسی کمال ہی نہیں ہوندے، ایسا نہیں ہوتا کہ اسی ستے ہونے کام ایک بالکل ضروری ہوتا ہے، لیکن جاگ نہیں آئی جناب، اٹھ کے اسی کہنا معاف کر دیا جناب میرے کو اٹھ گیا نہیں گیا، نیند آئی سی نیند پتہ نہیں چلیا، اچھا یہ نیند تینوں آ جائے تو پھر تیری غلطی ہے، تو معافی مانگتا کہ تیرے کو غلطی ہو گئی، یہ نیند اگر 9 آ گئی پھر تو کہنا یہ ہے ہی ایسی، یہ تربیت ہی ایسی کی گئی، اے جملے مار کے رکھ دیتے ہیں اگلے دی، ایسے چھوٹے چھوٹے جملے۔ علی دا ملانگ بننا بڑا سوکھا ہے، حضرت علی کی تعلیمات ہوتے عمل ہو جائے تو گھراں دے اندر رحمت آ جائے۔ آپ نے فرمایا ہو بھائی تلواراں دے اور چھریاں دے اور نیزیاں دے اور تیراں دے زخم جڑے لگ جاندے نے انہاں دا علاج ہو جاندا ہے، آ جڑے زبانوں کٹ کے ایک دوجے نوں زخم لگاندے انہاں دا علاج نہیں ہوندا، زبان کے ذریعے۔ المسلم من سلم المسلمون من لسانه ويده او كما قال علیہ الصلوۃ والسلام، 1500 سال پہلے میرے سونے نبی نے فرمایا کامل مسلمان ہوئے، چنگا سچا مسلمان ہوئے جن کی زبان اور ہاتھ کے ذریعے دوسرے مسلمان محفوظ رہے، پریشان نہ ہو۔ نو نہیں سمجھنا، کی سمجھنا ہے؟ بولو بھائی، کی سمجھنا ہے؟ تے ساس نہیں سمجھنا، اے آن والی نو تے اپنی جڑی دھی تو جے گھر بھیجنی تے نو سکھا کے گلو، ساس نہیں سمجھنا، کی سمجھنا جا کے؟ ماں۔ سوہرا نہیں سمجھنا، کی سمجھنا جا کے؟ باپ سمجھنا ہے۔ گھراں دا سکون تباہ ہو برباد ہو گیا، جزاک اللہ، تباہ ہو برباد کر چکے ہیں، اور اپنے ہاتھ دے کرتوت نے ساڈے خود کر دے پے اپنے ہی گھر دے اندر سکون برباد کیتا ہوا ہے۔ بہناں دا بھراواں دا آپس دے اندر پیار ہونا چاہیے، محبت ہونی چاہیے۔ تہاڈا دل ماندا ہے جڑے گھر دے اندر تسی بیٹھے ہو، اولاد کہندی ابا جی گھر بیچنا ہے، کہندے نہیں میں نہیں بیچنا، کیوں نہیں ابا جی کیوں نہیں بیچنا؟ آپ کتے اور کوئی بہتر جگہ جانے ہاں جتھے سہولیات ہون، ایسے نہیں پتر تیری نظر دے اندر اتنے سہولیات کوئی نہیں ہے، میری نظر دے اندر اتنے ابا مینوں دسدا ہے اس گھر دے اندر، ماں نظر آندی، اچھا تیرا ابا تینوں دسے
मेरी मां तेनों दिसे ते जेड़ी अपनी भैन नूं तो मना कर दिता कि इस घर दे अंदर नहीं आना, ओहदे अब्बे दीयां यादां नहीं इस घर दे अंदर, ओहदी मां दीयां यादां नहीं इस घर दे अंदर। तो मालिक बन के बैठ गया आज इस घर दा। और जेड़े घर दे अंदर उन्हें बचपन गुजारिया, जवानी गुजारी, ब्याह के अगली घर चली गई, उहदा दिल नहीं करता कि कभी मैं उस घर नूं जाके वेखां और नुकरां दीवारां वेखां कि जिथे कभी मां होंदी सी कभी बाप होंदा सी। अपना दिल है, अगले का दिल नहीं है। अपने हकूक चाहिए ने, दूजा मंग के भी दिखाए लगी। अमन प्यार मोहब्बत की फजा कायम करो। नमाज़ां दे अंदर साड़ियां कमियां है और हर एक दी मुझ समेत कमियां असी सारे मानते, हर एक दी है। पढ़ भी लईए तो किहड़ी कबूल होई है किसी को कोई पता कोई नहीं है। और कम अज कम अपना रवैया ते रसूलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम दी शरीयत वाला करिए ना। अपना अखलाक, अपना किरदार, उठना बैठना दे ऐसा होवे। मेरी जुबान की वजह तो लोग परेशान ने। घरों के अंदर मैं जुबान के जरिए आग लगाई, छोटे छोटे जुमले बोलना, ऐ शोहरे नामदार मेहरबानी करो। ये तुसी चाहते हो कि तुहाडी भैन तुहाडी बेटी अगले दे घर जावे ते ओहदे हकूक अदा कीते जाण, ते तू जदों लैके आया किसी दे घरों ते तू क्यों नहीं हकूक अदा करता पिया? कभी ऐसा हो सकता है कि तुसी अपनी बेटी की शादी की थी, अपनी भैन की शादी की थी और जनाब बगैर दसे तुसी उन्हां दे घर चले गए, अगे जाके तुसी देखिया कि जिहदे नाल तुसी निकाह कीता है ना वो अपने हत्थां दे नाल तुहाडी बेटी नूं तुहाडी भैन नूं खाना खिला रहे हैं। तुसी दसो इहनूं रन मरीद कहोगे या प्यार करने वाला कहोगे? बोलो प्यार करने वाला है जुमला और है फतवा। रन मरीद कित्थों कढिया जनाब तुसी? मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ए दिता में जुमला इतना गंदा और घटिया जुमला है। ये आज साडे मुआशरे दा इतनी जहालत हो गई कि बीवी दे नाल अगर प्यार किया जाए उहदे हकूक अदा कीते जान, बल्कि शरीयत दा हुक्म देवे वक्तन फवक्तन ओनू कहंदे रिया करो कर्मा वालिए मैनूं तेरे नाल बड़ा प्यार है। ओए उनका खून ओवें वध जाना है। मां छड्ड के आईए, बाप छड्ड के आईए, भैणां भरावां नूं छड्ड के आईए, एक कल्ली जिंद जान है जेहड़ी तेरे कोल सारा कुछ छड्ड के आ गई ते तू कहंदे आवें कि आ जेहड़ा तू कोनी ना कीता तेरे पिछियां दी तलीम ही है, तेरे पिछियां दी तरबियत तेरी इहो जी की। ए दो जुमले हुंदे ने जेहड़े बीवी दा दिल तोड़ के रख दिंदे ने। किहड़े मर्द बने फिरदे हो तुसीं? किहड़े मर्द? ये मर्द बोला मर्द दो है। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया ताकतवर वो नहीं कि जो गुस्सा आवे ते खड़ा हो जावे ते मुकाबला कर देवे और अगले ने पछाड़ के रख देवे। ताकतवर होवे कि जो गुस्सा आवे ते अपने गुस्से दे उत्ते काबू मारे। कदी होया ऐसा कि नमक मसाला घट हो गया, गुस्सा आ गया, अल्लाह की रजा वास्ते मैं क्या यार मैं भी तो बड़ियां गलतियां कीतियां ने, अज जे मेरे घर वाली कोल हो गई तो कोई नहीं मैं इहनूं माफ करना, रब मैनूं माफ फरमाएगा। कदी इंज भी ते करिए। बाप ने कोई गल करती, मां ने गल कर दी और नहीं बर्दाश्त हो गई, सबर शुक्र, गुस्सा नहीं करना, अदमे बर्दाश्त आज हो गई। जदों तक ये रहेगा घर के अंदर सुकून रहेगा। कुव्वत बर्दाश्त पैदा करो, गल सुन के हजम करना शुरू करो। गल सुन के अज मैं तुसी हर एक बंदा चाहता है साडी सुनी जाए और असी सुनाने वास्ते ही बोलते हैं, लेकिन जदों अगला बोलता होंदा असी सुनते नहीं, असी नहीं सुनते। एक दूसरे को समझ के घर के अंदर एक दूसरे को वक्त देके अज का अहद करो कि अज इतों वापस जाना है तो अपने घर के अंदर अल्लाह का जिक्र लैके जाना है, अपने घर के अंदर नमाज़ां लैके जाना है। नीयत तक भी तुसीं करदे पए हो, नीयत फरमा लो भाई, क्यों नहीं? केड़ा नहीं चाहता घर के अंदर सुकून होवे? अगां लगियां घर के अंदर सुकून बर्बाद होए ने घर के अंदर। अज नीयत फरमाओ इंशाअल्लाह मैं वालिदैन हो, मेरे भैन भरा हो, मेरे बीवी और बच्चे हो, इंशाअल्लाह मैं सब दे हकूक अदा करने वाला बना। घर के अंदर सुकून होएगा। वाक़ई